أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على بلد محمد في البلاد یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ توئی قصہ مختصر یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم درود پاک اللهم صل على محمد وعلى آل محمد. محترم معزز سامعین گرامی قدر، حدیث پاک چاہتا ہے کہ اللہ خود کہندا ہے کہ میری رحمت دے 100 حصے نے،
وہ جیڑی میری رحمت دے 100 حصے نے، اس رحمت دے وچوں رحمت دا ایک حصہ جڑا ہے وہ میں دنیا تے بھیجے۔ دنیا دے اتے جتنی محبت ہے، جتنا پیار ہے، جتنا احساس ہے، جتنی ہمدردی ہے، دنیا ایک دوجے نال پیار کر دیے، تعلق رکھ دیے، مراسم رکھ دیے، ماں باپ نو اولاد نال محبت ہے، اولاد نو ماں باپ نال محبت ہے، خامد نو بیوی نال محبت ہے، بیوی نو خامد نال محبت ہے، استاد نو شاگرد نال محبت ہے، شاگرد نو استاد نال محبت ہے، مرید نو پیر نال محبت ہے، پیر نو مرید نال محبت ہے۔ یہ جتنیاں بھی کائنات دے اندر، دنیا دے اندر محبتاں موجود نے، اور محبتاں دیاں مثالاں موجود نے کہ محبت دی بنیاد تے، پیار دی بنیاد تے بعض لوگ اپنیاں جاناں دا نذرانہ بھی پیش کر دیندے۔ پوری کائنات دے اندر جتنا بھی پیار اور محبت دا ماحول اج تک موجود رہا ہے، موجود ہے اور قیامت تک رہے گا، اللہ پاک کہندا ہے کہ اے سارا نظام جڑا محبت دا قائم ہے، میں اللہ دی ایک رحمت دی وجہ تو قائم۔ باقی 99 حصے نے نا جڑے میری رحمت دے، وہ میں سنبھال کے رکھے ہوئے نے، تے او رحمت میں کرنی ہے قیامت والے دے۔ جیڑی رحمت دنیا کے اتنے چل رہی ہے، جیڑی پیار، جیڑا محبت دنیا کی چل رہا ہے، وہ بارے خود رب نے بیان فرمایا، الرحمن، توجہ کی کیا بولو بولو، الرحمن بڑا مہربان، وہ بڑا مہربان ہے، اتنا مہربان ہے انہوں کوئی منے یا نہ منے بھکھیا نہیں رکھتا، بھکھیا نہیں رکھتا، یہ دربار کوئی آئے یا نہ آئے، انہوں سیدھا کرے یا نہ کرے، سب نو دے رہے، ہر چیز عطا کر رہے، بڑا مہربان ہے، اور وہ جتنی بھی مہربانی ہے، وہی مہربانی وہی اپنی رحمت دے اس دنیا دے وچ اس ایک حصے دی وجہ تو۔ جانوراں آپس وچ کتنا پیار ہے، ملائکہ نو آپس وچ کتنا پیار ہے، جنہاں نو آپس وچ کتنا پیار ہے، انساناں نو آپس وچ کتنا پیار ہے، ساری کائنات نو مل کے بیت اللہ نال کتنا پیار ہے، لیکن پیار دی جیڑی بھی جہت ہے، پیار دی جیڑی بھی سمت ہے، پیار دا جیڑا بھی رخ ہے، اللہ کہندا ہے میری رحمت دے ایک حصے دی وجہ جیڑا میں دنیا تے بھیجیا۔ ایک جو کچھ سانو نظر آ رہا ہے دنیا تے کہ اتنی بڑی اللہ پاک دی رحمت، اور اس رحمت دے نتیجے کائنات دا وجود، مخلوقات دے مراسم، مخلوقات دا پیار تے محبت، یا اللہ جیڑی بھی دنیا کے اتنے تو رحمت دا جڑا حصہ بھیجا ہے،
وہ حصہ انسانی سطح دے مطابق نہیں، ظاہر ہے تیری شان دے مطابق کہ جتنا تو آپ بڑھے اتنا ہی اس رحمت دا حصہ بولو نا بڑا ہے۔ پھیلا کے رکھ دے وے او دی مرضی تے سمٹ دے وے تے بولو او دی مرضی۔ او چاہے تے کوزے چو سمندر پیدا کر دے اور چاہے تو سمندران کوزے چ بند کر دے، چاہے تو سمندران کوزے چ بند کر دے۔ آسمان دی بلندی، آسمان دے وچ کوئی کسے نو اج تک کوئی سوراخ نظر آیا؟ بولو نا، جی کسے ویکھیا تو دسے کہ جی میں آسمان ال نگاہ کر کے دیکھیا، میں تکیا فلانی جگہ تو پھٹیا، ان کو پیبند لگن والا ہے، سوراخ کوئی نہیں۔ آسمان دی بلندی او دی رحمت، بولو نا او دی کی ہے رحمت۔ کدی سانو چلدیا نو اے خیال بھی نہیں آیا کہ یار بغیر تھما تو ہیں کی گل ہے، کوئی مسئلہ ہے اج؟ بغیر تھما تو ہے ڈگ نہ جائے ساڈے تے، گر نہ جائے، خیال ہی نہیں آیا کدی۔ اے او دی رحمت دے سبب نال قائم ہے، او دی رحمت کی وجہ تو قائم ہے۔ کسان نے ہل چلایا، زمین دے سینے دے اندر ایک دانہ رکھیا، میں اپنے لفظاں چ کہنا، اللہ کہندا ہے اے زمین میں تیرے لیے کنی اپنی مہربانی دی نشانی بنائیے۔ زمین صرف تینوں اے کہندی ہے کہ بندیا مینوں اطلاع دے تینوں چاہیدا کی۔ گلاب چاہیے تو وہ بھی اطلاع دے، چمبیلی چاہیے وہ بھی اطلاع دے، گندم چاہیے وہ بھی اطلاع دے، چاول چاہیے نے وہ بھی اطلاع دے، کنو چاہیے وہ بھی اطلاع دے، آلو بخارا چاہیے وہ بھی اطلاع دے۔ اے جڑا بیج ہے میں سمجھنا اپنے لفظ کہ اس زمین نو اطلاع دینا ہے کہ سانو اے چاہیے، بولو سانو اے کتنی بڑی وہ رحمت ہے۔ ایک دانہ سٹو سینکڑوں دانے زمین واپس کر رہی ہے۔ سبحان اللہ تو زور دے کہ اگلی گل کرا، زمین انسان نو درس دیندی ہے کہ دیکھو میں کنی ایماندار، میں کتنی، میں تیرے دانے چ کوئی خیانت نہیں کر دی نا، تینوں زیادہ کر کے لٹا رہی ہیں، زیادہ کر کے لٹا رہی ہیں۔ زمین اللہ کی کتنی بڑی رحمت ہے، موسم اللہ کی کتنی بڑی رحمت نے، پانی اللہ کی کتنی بڑی رحمت ہے، آئل اللہ کی کتنی بڑی رحمت ہے۔ زمین کے اندر خزانے، ہیرے، جواہرات، چاندی، سونا، کوئلہ، معدنیات، ایک ایک چیز اللہ کی رحمت۔ ان ساری چیزاں تو ہٹ کے جس بندے نو اس دنیا تے رہ کے او دا تعارف ہو جائے، او دا تعارف ہو جائے، یہ بھی کی ہے بولو اللہ دی رحمت۔ میں کہ میرے پروردگار میں پوچھنا یہ چاہنا بھی وہ جڑی رحمت تو نازل کیتی ہے کائنات کے اندر، آخر اس رحمت کوئی بھی چیز آوے، پانی آوے تو بندہ سوچدا ہے کہ میں اس ٹوٹی نو دیکھ کے دیکھا کہ اے دا مرکز کتھے ہے، بولو اے دا ایک کھال چل رہا ہے نا، کھال سمجھ دے جی، بڑی اوکھی گل پوچھی میں، کھال دا نہیں پتا تمہیں، پتا ہے نا، تو کھال چ پانی آ رہا ہوئے
تے بندہ ویکھ کے کہندا نا بھی میں ویکھاں آ کتھوں رہا پہاڑاں چ پانی آبشار بہ رہے ہو تے بندہ سوچدا تے ہے نا کہ آخر کوئی جگہ تے ہے نا کہ جتوں یہ پانی آ رہا ہے. توجہ کرنا میرے انج محسوس ہوندا کہ مشیت کہندی ہے پانی بھی میری رحمت ہے پھول تے کلیاں بھی میری رحمت نے پوری کائنات دے اندر میں اپنی رحمتاں دی بساط بچھائی ہے چادر بچھائی ہوئی ہے. میں کہ اللہ میرا دل کردا ہے میں اس تیری کیتی ہوئی رحمت دا مرکز ویکھاں میں منبع ویکھاں سر چشمہ ویکھاں میں وہ سمندر دیکھاں کہ جدوں کہ مینوں پتہ چلے کہ تیری رحمت چلدی ایس جگہ تو نکل کے پہنچ رہی ہے. مشیت کہندی ہے کہ جیڑا میری رحمت دا سمندر مرکز تے دریا ہے نا وہ میں آمنہ دا چن بنایا ہے. وہ ہے میرا مصطفیٰ بولو نا صلی اللہ بولو صلی اللہ. اے چار چفیرے سبحان اللہ نہیں کہنا ہاں یہ کبھی یہ جنت ہی درخت لگتے ہیں پھر سواب ہوں نال ایویں بندہ مسیتے آوے تو سواب لے کے ٹر جائے وہ گل کرنے والی. اے جڑا نا میرا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے میری رحمت دا وہ مرکز ہے. آئے ہائے میری رحمت دا وہ مرکز ہے. بقول حجت الاسلام دارالعلوم دیوبند دی چار دیواری دا آفتاب مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ آپ کی تخیل پیش کرتے ہیں آپ کی دلائل دیندے نے. اور میاں میں دریا کی گل نہیں کرتا میں پانی کی گل نہیں کرتا میں موسم کی گل نہیں کرتا میں آسمان کی گل نہیں کرتا میں زمین کی گل نہیں کرتا. میرے مصطفیٰ دی تمام انبیاء دی نبوت تے رسالت دا مرکز بھی میرا مصطفیٰ ہے صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم. میرا مصطفیٰ اے نبوت دا بھی مرکز ہے. بولو بولو نبوت دا بھی سبحان اللہ کہو تے گل کراں. اے نبیاں دی نبوت دا بھی مرکز. ایتھوں صرف تصوف دے چشمے جاری نہیں ہوندے ایتھوں صرف صدیقیت دے چشمے جاری نہیں ہوندے ایتھوں صرف صلحاء دے چشمے جاری نہیں ہوندے ایتھوں صرف اتقیاء دے چشمے جاری نہیں ہوندے ایتھوں صرف اولیاء دے چشمے جاری نہیں ہوندے. اے مصطفیٰ دی نبوت دے وچ انبیاء دے چشمے بھی جاری ہوندے. میرے نال کو مولوی شولوی لایا کرو جناب میں کہڑا ناظم ہاں ٹھیک ہے نا تسی بڑا مینوں ایم این اے بنا دینا کھلو بھی گیا تو صندوقڑی میری خالی نکلنی. سبحان اللہ سبحان اللہ. میرا محبوب نبیاں دی نبوت دا بھی مرکز ہے. حضرت نانوتوی رحمت اللہ علیہ مثال دے کے سمجھاندے نے کہ اے جڑا چن ہے نا اے سورج تو روشنی حاصل کرتا ہے نا اے دی ذاتی روشنی نہیں اے دی ذاتی روشنی نہیں. آدم دے اندر جڑا دعا دا پرتوے تے عکس ہے ابراہیم دے اندر جیڑا خلت دا عکس ہے نوح دے اندر جیڑا استقامت دا عکس ہے یوسف دے اندر جیڑا حسن دا عکس ہے عیسیٰ دے اندر جیڑا معجزات دا عکس ہے موسیٰ دے اندر جیڑا جلال دا عکس ہے وہ عکس مصطفیٰ ہے صلی اللہ. کیوں
کہ میرا نبی نبوت دا چن نہیں، نبوت دا سورج ہے۔ میرا نبی نبوت دا، بولو میرا نبی نبوت دا سورج ہے۔ تے جویں باقی ستارے سورج تو روشنی لیندے نے، اسی طرح باقی سارے نبی مصطفیٰ تو روشنی لیندے نے۔ میں کیا مولا او جڑا تیری رحمت دا مرکز ہے، ہاں میں اس پہ دلیل بھی دیتا ہوں کہ جدو عالم ارواح دے اندر میرے رب نے سارے نبیاں نو اکٹھا کیتا محفل خاص دے اندر، تو میرے رب نے ادن ہی یہ گل کھول دیتی ہے، میرے نبیو مولا کی گل ہے؟ فرمایا تواڈے تو بعد ایک میرا رسول آئے گا، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، تساں اے تے ایمان لیاونا ہے، تساں اے تے ایمان لیاونا ہے تے اے دی مدد بھی کرنی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، حضرت سیدنا عمر بولو رضی اللہ تعالی، آپ تشریف لے آئے، ہاتھ دے اندر تورات دے ورقے پھڑے ہوئے نے، تے نظراں تورات دے صفحے تے نے، تے پڑھدے نے پے، تے نال کہندے نے یا رسول اللہ ویکھو کنیاں اچھیاں گلاں لکھیاں نے، چنگیاں گلاں لکھیاں نے۔ تے میرے محبوب دا غصے نال رنگ متغیر ہو گیا، کہندے نے جدو میرے حضور نو غصہ آوندا سی نا، سانو تے غصہ آوے تے منہ ویکھن تے دل ہی نہیں نہ کردا، کیوں بھائی بول دے نہیں؟ غصہ آوے تے پھر گھرے بندہ کیویں دا ہو جاندا ہے؟ تانوں کو پتہ ہے چاہیے سارے نے جدو غصہ آوے تو بندہ ایک شیشہ لے کے پوے، ہن میری ڈیل ڈول کیویں دی ہو گئی ہے، تکڑ نو جی نہیں کردا۔ تے جدو میرے محبوب نو غصہ آندا سی نا، تے میرے آقا دے رخسار انج سرخ ہو جاندے سن جویں کسے اناراں دا پانی نچوڑیا۔ تے حضرت عمر دیاں نگاہاں تورات دے اوراق تے نے، تے صدیق دیاں نگاہاں نبی دے مکھڑے تے۔ حضرت صدیق دیاں نگاہاں حضور دے بولو مکھڑے تے نے، تے جدو دیکھیا کہ میرے آقا نو تے جلال آ رہا ہے تے غصہ آ رہا ہے، تے کہندے نے عمر رات پڑھی جانا ہے سونے والت تک۔ تے جدو اج کر کے نظراں اٹھائیاں تے پھر حضرت عمر تے کپ کپی تاری ہو گئی، کہن لگے میں اللہ دے رب ہون تے مصطفیٰ دے نبی ہون تے سچے دل نال ایمان لے آیا ہاں۔ بار بار کہہ رہے ہیں سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا جدو غصہ ٹھنڈا ہویا تو فرمان لگے عمر کیڑی تورات میرے سامنے پڑھنا پیا؟ اس رب دی قسم جن نے تیرے مصطفیٰ نو آخری نبی بنائے، اج موسیٰ بھی آ جائے اودی بھی نجات اے دے وچ کہ مصطفیٰ نو نبی بننا ہے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ بسم اللہ۔ اج اگر موسیٰ بھی زندہ ہوندے، بولو بولو، اج اگر موسیٰ بھی زندہ ہوندے تے بجز میری اطاعت دے کوئی چارہ کار نہیں سی۔ میں گزارش کر رہا سا کہ میرا نبی نبیاں دا بھی نبی، رب نے پہلے دن ہی گل کھول دیتی، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ۔ اے نبیو اللہ کی گل ہے، فرمایا اے جڑا رسول ہے نا اے دیتے ایمان لیونا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، کی لیونا ہے؟ ایمان لیونا ہے، نالے اے دی عالم کرنی ہے، اے دی معاملت کرنی ہے۔ میں کہا اللہ اے جڑا نبیان دا نبی تو بنایا ہے، اللہ فرماندے نے اس پوری رحمت نو، رحمت کائنات نو سمیٹ کے میں آمنہ دی چوڑی چ رکھ دیتا ہے۔ پچھلے جمعے ایتھے ہی سنا سی،
وہ نہیں یاد یود ہونا ہفتے چ کرو تو کنے مولوی ہنڈائے نے پل پل گئی ہونی ہر شے وہ میں پیسے تو بغیر نہیں پڑھتا ہوں وہ تھی پچھلے جمعے مینو عادت پاتی ہے وہ جڑا نا وہ جڑی ہے نا میں رب دی رحمت دا مرکز تے میں رب دی رحمت دا منبع تے میں رب دی رحمت دا سمندر تے میں رب دی رحمت دا دریا تے جتھوں سارے چشمے پھٹدے نے وہ میں آمنہ دے گھر صلی اللہ الہ العالمین نے اعلان فرمایا اللہ فرماتے نے ذرا میری قرآن تے نظر رکھ تے تصورات دی دنیا دے اندر ذرا 14 صدیاں پیچھے چلنا تے ذرا اس گھر ول ویکھ جتھے میرے سونے نے قدم رکھیا ہے اے میرے پروردگار تو کہنے میں بڑا مہربان ہاں تے اللہ کہندا ہے ذرا سوچنا اے دے تو وڈی میری کیڑی مہربانی نے اے دے تو وڈی میری کیڑی مہربانی نے میں تینوں کھان واسطے رزق عطا کرنا وا میں تینوں پین دے واسطے پانی عطا کرنا وا بندیا میں تیرے جسم دی نسو نما لئی میں کھانے دا بندوبست کیتا ہے میں تیرے جسم دی بالیدگی دے واسطے روٹی دا بندوبست کیتا ہے میں پھلاں تے ڈرائی فروٹ دا انتظام کیتا ہے تے جسم کلے دا نا تے بندہ نہیں نہ ہوندا دو چیزاں ملن تے انسان بندا ہے ایک جسم ہوندا ہے دوجی روح ہوندی ہے اے تے نہیں ہو سکدا کہ جسم بڑھدا جائے تے وڈا ہوندا جائے تے روح اسی سطح تے چھوٹی رہندی جاوے اور میں تیرے جسم دی نسو نما لئی دودھ دا بندوبست کیتا ہے پانی دا بندوبست کیتا ہے تے تیری روح دی نسو نما لئی میں کملی والے دا بندوبست کیتا ہے کائنات دی ہر چیز کھاندا جائے گا تے تیرا جسم بڑھدا جائے گا تے میرا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جدو میرے محبوب دی اطاعت کرے گا جدو میرے محمد دے کولوں فیض حاصل کرے گا تے او دے نال تیری روح ترقی کر دی جائے گی اے میرے رب کریم اے روح ترقی کیویں کر دیے مشیت کہندی ہے جے تینوں روح دی منازل تے ترقی دا پتہ نہیں چلدا تے پھر ذرا کالے رنگ دے بلال کولوں پوچھ کے ویکھنا اے دی روح اتنی ترقی کر چکی ہے کہ چلدا فرشاں تے وے اے دی جُتی دی آواز اللہ دے عرش تو ہوندی ہے لیکن اے وے ساڈا سارا زور جڑا ہے وہ جسم دی ترقی تے ہے وے روح دی ترقی تے کوئی کیوں بھائی کدی ایسا سوچے بندہ سوچا یار ہاتھ میرا ذرا انج ہو جائے تے منہ میرا ذرا انج ہو جائے اے نہ ذرا مینوں ایتھے تھوڑا جا اے میں ٹھیک ہو جائے کدی کسی بندے نے کسی نے بھی بیٹھ کے سوچے یار میری روح ٹھیک ہو جائے تسی دیکھ لو بڑے بڑے صحت مند حرکتاں انہاں دیاں بالاں بچیاں کم انہاں دے فضول اودی کی وجہ ہے انہاں دی روح نے ترقی دی انہاں نوں پتہ ہی نہیں کہ ساڈے اندر جڑا اصل جوہر ہے اصل موتی ہے وہ تے روح ہے وہ دی ترقی لیے اسی کی کر رہے ہیں اللہ اکبر یا حی یا قیوم جدوں روح ترقی کر جائے نا جدوں روح ترقی کر جائے تو پھر عمر منبر تے ہووے عمر منبر تے ہووے
تے سینکڑوں میل دور اعلان کر دیندا ہے یا ساریۃ الل جبل. جدو روح ترقی کر جاندی ہے تے پھر سم ٹائم بسا اوقات کدی کدی بندہ فرش تے بیٹھا ہوندا ہے تے عرشاں دے نظارے بھی ہو جاندے نے. ہن روح ترقی کیویں کردی ہے کہ بندہ 6-7 جوڑے کٹھے پا لے یا تسبیح دا دانا ذرا چھوٹا تے تھوڑا جہا موٹا کر لے. 1000-1500 دانا موٹا ہوگئے انہوں بلیڈ کی گل پایا ہوگی کوئی نہ سپ نہیں ہوں. ہاں جی وال وول کھلے چھڑ دے وے بھیس پوس بٹا لے کی ہے جی میں پہنچے انج دے نہیں ہوں. پہنچے پتہ کیویں ہوندے نے؟ ستاری قہاری قدوسی جبروت، یہ 4 عناصر ہو تو بنتا ہے مسلمان. یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن. جدوں روح اللہ حضرت مولانا احمد علی لاہور آخو نا رحمت اللہ علیہ، رحمت اللہ علیہ، جدو بندے دی روح ترقی کر جائے حضرت دے بارے مشہور ہے کہ حضرت پہچان جاندے سن کہ حلال دی روٹی کیڑی ہے. اے کوئی بٹن نہیں ہوندا کہ بندہ ایں بٹن دبائے تے کمپیوٹر تے آ جائے یہ حلال ہے یہ حرام. اے ایک سمیل ہے، یہ سمجھو کہ ایک سمیل ہے. جویں فرض کرو کہ گلاب دے بوٹے لگے ہوں انہاں دی خوشبو ہوندی ہے کہ نہیں؟ بولو انہاں چ 5-7 کھوتے بندہ چھڈ دے انہاں دی لد دی بھی کوئی سمیل ہوے گی کہ نہیں؟ تے ہن بندے نو پتہ نہیں لگے گا کہ گلاب کیڑی ہے تے گوبر کیڑا ہے. جدو روح ترقی کر جائے نا تے پھر او بندے نو سمیل آ جائے. بارہا مرتبہ مینوں باہر یورپ جان کا موقع ملیا کسی بس کسی ٹرین جدوں بھی انہاں لوکاں نال سفر دا موقع ملیا انہاں چوں ایک عجیب سمیل آئی اور میں اندازہ کیتا بھی یہ لوکی بڑیاں پرفیوماں لا کے تے بڑے میک اپ کر کے تے ٹسن مسن لا کے نکلتے ہیں. اے ایک عجیب سمیل کا دی. پھر میں اس مقام پہ پہنچیا کہ اے ایمان اور کفر دی سمیل. بالکل آندی پتہ. حضرت لاہوری رحمت اللہ علیہ دے متعلق آندا ہے کہ حضرت جتھے جاندے سن نا اپنے چھولے بنا کے نال نہیں جاندے. میں نے ایک کتاب میں پڑھا کہ ایک بندہ کہندا ہے کہ میں حلال آٹے دیاں روٹیاں وکھریاں پکائیاں تے حرام دیاں وکھریاں. ہن میری گل دھیان نال سمجھیو جے اس چیز دا علم غیب نال کوئی تعلق نہیں. میں مقام ذوق آپ کو سمجھا رہا ہوں کہ جو آدمی باذوق ہوگا وہ سمیل سے ہی محسوس کر لیتا ہے، سمیل سے محسوس کر لیتا ہے. وہ کہندا جی میں حلال آٹے دیاں وکھریاں روٹیاں بنائیاں حرام دیاں وکھریاں انہاں نوں رلا چھڑیا تے میں کہ میں اج حضرت لاہوری نوں دیکھنا بھی یہ کیڑی روٹی کھاندے. وہ کہندا میں توڑ دیکھدا رہیا حضرت اسی روٹی نوں وچوں کڈدے سن جڑی حلال آٹے دی. تسی مینوں دسو نا ایک بندے نے ساری زندگی شراب پیتی نہیں او دے سامنے تسی دودھ دی بوتل بھی رکھ دیو تے شراب دی بھی رکھ دیو، سمجھو میری گل، کیا وہ فرق نہیں کر سکے گا؟ تھوڑی بول دیو کہ کوئی نہیں جی ہونا کر سکے گا نا. بھی اے شراب ہے تے اے کی ہے دودھ ہے، سمیل دسے گی
حضرت لاہوری रहमतुल्लाह अलैह सरगोदे दे कोल एक ਚੱਕ ਸੀ, मैं ਉਹਦਾ नाम नहीं लैंदा। कहते ने उत्थे तशरीफ लिया तो किसी बहुत बड़े चौधरी के मेहमान सन, लेकिन रोटी ਉਹਦੇ घरों नहीं सन खांदे, रोटी ਉਹਦੇ घरों नहीं सन खांदे, अपने चने चबड़े ने तो बस रहना है। वापसी निकले, पिंड दे विचों एक गली चो गुजरे, फरमान लगे कि ए जिहड़ा घर है ना, जिहड़े घर दे अगों गुजरे, मैनू इन्हां वल्लों लस्सी मंग के दिओ, मैनू इन्हां दे घरों रिज़्क़े हलाल दी खुशबू आ रही। चौधरी तो पिट उठिया, उसका कहा जी ये तो लुहारां दा घर है, मेरी तो तुसीं बिस्ती कराओगे, मैं चौधरी, मेरे वालों रोटी नहीं खाते, इन्हां वालों तुसीं लस्सी मंगा के पींदे हो। फरमान लगे सानू तेरी बिस्ती न ते इज्जत नाल गर्ज नहीं, सानू हलाल ते हराम नाल गर्ज। मैं इत्थे बैठा बूहा खड़काओ, मैं लस्सी पी के जानी। चस्का नहीं ना पिया, स्वाद नहीं ना पिया, सानू हलाल खाण दा टेस्ट आ जाए ना, टेस्ट ज़ायका चख लईए, हलाल की ये, हराम दे नेड़े कोई बंदा ना। मैनू नाम नहीं याद, आइम्मा अरबा चो कोई बड़े इमाम सन, इमाम मालिक सन, वो किसी दूसरे इमाम अहमद बिन हंबल को गए गालिबन। वो इमाम साहब ने अपने घर दसिया सी भी एक बहुत बड़े इमाम आ रहे हैं साडे घर, चंगी ज़ियाफत की, खाना अच्छा बनाया। आम तौर पर यह कि जेडे अहलुल्ला लोग ने वो खाना थोड़ा खाते हैं, जिंदा रहन लई खाते हैं, खाण लई जिंदा नहीं रहंदे। उन्होंने घर आए, आके बैठे, उन्होंने खाना फुल रखिया अगे, उन्हें पहली तो बिस्मिल्लाह यह की भी खाना सारा ही खा। जो भांडे वापस खाली गए ना, घर वाले आख्या भी आ तो पहली निशानी है अहलुल्लाह होने दी, भी शायद एक नहीं ने छड़ी। बड़ियां तुसी तरीफां करते हो। चलो जी ठीक है, राती इशा पढ़ी है, पानी का लोटा रख छड़ो ना, सवेरे तहज्जुद वेले उठना है, उठ के वुजू करना है, तो वुजू करके उन्हें तहज्जुद पढ़नी है। सवेरे जे उठ के वेख्या तो पानी का लोटा उस तरह पिया। घर वाले आख्या भी इन्हां ते वुजू ही नहीं किया, इन्हां तहज्जुद किथों पढ़नी, इन्हां घरे फजर भी पढ़ी है। वो बैठ गया, उन्हें कहा जी हजरत राती तशरीफ ले आए हो तो दो इश्काल पैदा हो गए हैं, एक तो तुसी रोटी सारी खा गए, दूजा पानी का लोटा ऊंजे पिया रहा। फरमान लगे रोटी तो मैं रोज खाना, पर जेड़ियां अनवारात मैं इस रोटी च वेखे नहीं, वो रोज थोड़ी लभदे। रोटी तो मैं सारी इस को खा गया कि ओदे च अनवारात डिगदे मैं आप देख रहा, ते बाकी गल रह गई तुहाडे लोटे दी, जिहड़ा उस तरह पिया है। मैं राती खाना खा के ज्यों बैठा मसले ते, सारी रात दे विच मैं पता नहीं किन्ने 100 मसले हल कीते ने, ते वुजू करन दी मैनू जरूरत ही पेश नहीं आई। वुजू तो मैं तां करदा जे मेरा टुटदा ते। दोस्तों ये अलग गुणवान है, अलग चैप्टर है। समझाना मैं ये चाह रहा सा कि ये स्मैल, ये ज़ौक़ पैदा हो जाता है उदों हुंदा है कि जदों बंदे दा जिस्म नहीं, बंदे दी रूह तरक्की करती। अल्लाह फरमांदे ने जिवें मैं तेरे खाण ते पीण लई तेरे जिस्म दी नसो नुमा लई, बंदिया मैं रिज़्क़ दा बंदोबस्त कीता है,
اسی طرح تیرے روح دی طہارت واسطے، روح دی پاکیزگی واسطے چھوٹی جی گل ہے، زیادہ نہیں تے ہر مسلمان نو اس چیز دا اندازہ تے ہے نا، غسل واجب ہوئے تے نہان تو بعد بندہ سکون نہیں محسوس کرتا، بولو نا، یہ صرف جسم دی صفائی نہیں، روح دی صفائی، ایک آدھی صفائی ہے، روح دی صفائی ہے۔ بندہ ظاہری نجاست نو بھی صاف کرے، او دے نال روح نو اطمینان حاصل ہو، روح نو اطمینان ہے۔ توجہ میرے معزز سامعین، فرمایا میں تواڈے جسم دی نسو نما لئی جویں رزق دا بندوبست کیتا ہے، ایویں تواڈی روح دے درجے بلند کرنے واسطے، تواڈی روح دی نسو نما دے واسطے میں جیڑی رب نے رحمت کیتی ہے، اللہ نے انج نہیں کیتا، انج نہیں کیتا کہ بندے نو بنا کے کھلیا چھڑ دیتا ہے۔ فرمایا بندیا ویکھ میں تینو کملی والا عطا کیتا ہے، میں تینو آمنہ دا چن عطا کیتا ہے۔ اے میرے رب کریم، اے آمنہ دا چن آیا کتھے وے؟ اللہ فرماندے نے ذرا آمنہ دی گود تک، آمنہ دی گود تک جڑا کار نورو نور ہو گیا، جتے ساریاں خوشبوواں پھیل گیا، اللہ اکبر، یا حی یا قیوم، فارس دا آتش کدا بجھ گیا، اے کفر دیا ایوانہ دے اندر سارے زلزلے پیدا ہو گئے نے، اللہ اکبر، یا حی یا قیوم۔ میں میرے معزز سامعین، میرے محبوب سیدہ آمنہ دی گود دی اندر آئے نے، اللہ دی رحمت دا مرکز بن کے آئے نے، اللہ دی رحمت دا منبع بن کے آئے نے۔ اللہ دا قرآن گواہیاں دیندا ہے، فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے سونیا میں تینوں ساری دنیا دے واسطے، سارے جہاناں دے واسطے میں تینوں رحمت بنا کے بھیجیا ہے۔ میرے نبی دا آنا بھی رحمت، میرے نبی دا آنا بھی رحمت، میرے نبی دا میلاد بھی رحمت، میرے نبی دی ولادت بھی رحمت، میرے نبی دا بیٹھنا بھی رحمت، میرے نبی دا اٹھنا بھی رحمت، میرے نبی دا کھانا بھی رحمت، میرے نبی دا پینا بھی رحمت، میرے نبی دا سونا بھی رحمت، میرے نبی دا جاگنا بھی رحمت، میرے نبی دی خلوت بھی رحمت، میرے نبی دی جلوت بھی رحمت، میرے نبی دی اعمال بھی رحمت، میرے نبی دی اقوال بھی رحمت، میرے نبی دی اعمال بھی رحمت، میرے نبی دی ہر ادا رحمت، میرے نبی دی حرکات بھی رحمت، میرے نبی دی سکنات بھی رحمت۔ اللہ اکبر، یا حی یا قیوم۔ اللہ فرماندے نے سونیا میں تینوں سر تو لے کے پیراں تک اپنی رحمت دا مرکز بنایا ہے۔ تھوڑی گل میلاد کی بھی چھیڑی، کی خیال ہے؟ اصل میلاد کو سٹوری تو نہیں نہ سنانی، وہ ایک منٹ میں حضور آئے دنیا میں پیدا ہو گئے گل مک گئی۔ مقصد یہ ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام لے کے کی آئے، لے کے انشاءاللہ چلیں گے اس مضمون کو آگے تھوڑا سا، لیکن تھوڑی سی جھلکی۔ اللہ اکبر، یا حی یا قیوم۔ جیڑے ہی آوندا ہے، جیڑے ہی ویندا ہے، بڑا سونا ہے، بڑا حسن یوسف کیوں؟ اے نبیاں دا مجموعہ ہویا،
بولو نا اے نبیاں دا بولو کیے مجموعہ ہویا آدم دی اپنی خوشبو ابراہیم دی اپنی خوشبو موسیٰ تے عیسیٰ دی اپنی خوشبو تے میرے محمد نو سنگو تے ساری یہی خوشبو وا مولا ایک ہی کیتی اللہ کہندا میں گل دستہ بنا چھڑیا ہے بولو نا کی بنایا ہے گل دستہ بنایا ہے انج سمجھ اے نبیاں دا باغ بولو نبیاں دا باغ تے میرے رب نے پورے باغ چو ایک ایک پھول لے کے ایک گل دستہ بنایا تے او دا نام محمد رکھ دیتا صلی اللہ علیہ وسلم توجہ تو سونا تیرا نام بھی سونا پیا دل دی تار ہلاوے تے عاشق دے لب جفیاں پاون تے جدو نام زبان تے آوے عاشق دے لب جفیاں پاون جدو نام زبان تے آوے میرے رب نے مرکز بنا کے ہر رنگ فٹ کر کے ایک گل دستہ بنا کے آمنہ دی چوڑی دی اندر رکھ دیتا